سجنو تے مترو، السلام علیکم۔ تہاڈا میزبان اجمل ستار ملک حاضر اے تہاڈے اپنے پروگرام پروہنے دے نال۔ ناظرین، کہندے نیں موسیقی روح دی غذا تے چنگی آواز سوہنے رب دی وڈی عطا ہوندی اے۔ ایس حوالے نال ساڈی ایہہ دھرتی بڑی زرخیز تے خوش قسمت اے، جتھے چنگی آواز والے وڈے وڈے فنکار موجود نیں۔ ایس دھرتی نے اوہ عظیم فنکار پیدا کیتے جنہاں نے نہ صرف اپنے کلچر نوں زندہ رکھیا، بلکہ دنیا بھر وچ اپنے ملک دا نام وی روشن کیتا۔ ساڈے اج دے پروہنے دا تعلق وی موسیقی دے نال اے۔ اوہ پاکستان دے بہت وڈے گلوکار نیں، جنہاں نے میوزک دی دنیا چ بہت نام کمایا اور اپنے منفرد انداز گائیکی دی وجہ نال لوکاں دے دلاں چ اج وی موجود نیں۔ آؤ ملنے آں ساڈے اج دے پروہنے وارث بیگ ہوراں دے نال۔ وارث بیگ نے ساڈا استقبال کیتا۔ السلام علیکم وارث بھائی۔ وعلیکم السلام۔ پروہنے چ تہانوں خوش آمدید کہنے آں۔ بہت شکریہ، بہت شکریہ جناب، تسی تشریف لے آئے۔ مہربانی جی، تے تہاڈا شکریہ، تسی سانوں ٹائم دتا پروہنے واسطے۔ مینوں بڑا اچھا لگیا جی، پاکستان دے وچ پہلی واری اک سیٹلائٹ چینل پنجاب واسطے جیہڑا بنایا، اسپیشلی ایکسپریس دا میں بہت شکریہ ادا کرنا، کیونکہ ساڈی 13 کروڑ عوام ہے پنجاب دی، تے پنجاب جیہڑا پاکستان دا دل اے، تے دل نوں دھڑکن واسطے ایہو جیہا چینل ضرور چاہیدا سی۔ بالکل ٹھیک کہہ رہے او۔ بیگ صاحب، تہاڈا گھر بڑا خوبصورت اے ماشاءاللہ۔ ایہہ بڑیاں خوبصورت تسی پینٹنگز لگائیاں ہوئیاں نیں، کوئی خاص لگاؤ اے پینٹنگز دے نال؟ اوہ آرٹسٹ اگر اوہدے وچ کوئی ایستھیٹک حسن نہ ہووے تاں اوہ آرٹسٹ نہیں میں مندا۔ تاں ایہہ آرٹسٹ دا اک، میں سمجھنا، اک اوہدا اندر دی خوبصورتی اے جیہنوں اپنے گھر دے وچ وی دکھانا چاہیدا۔ پورا گھر تسی ایسے چیز دی وجہ نال سجایا اے سارا؟ ایکچولی جی، ایہہ میری، اوبویسلی ایہہ بڈھیاں دے کم ہوندے نیں سارے، اور زیادہ میری بیوی دا ایہدے وچ کمال اے، تے میں تھوڑا تھوڑا ساتھ دیندا رہندا۔ اچھا، اچھا۔ وارث بیگ صاحب، تسی ایہہ گھر تے بڑا خوبصورت بنایا، لیکن تہاڈی جم پل جیہڑی اے اوہ اندرون لاہور دی اے۔ ہاں جی سر۔ تسی اوتھے جمے پلے تے تہاڈا بچپن وی اوتھے گزریا۔ ہاں جی۔ تے اوتھے دی زندگی تہانوں یاد نہیں آندی؟ اوہ اک میرا گانا سی جی، لمبے لمبے راستوں سے جب گزرتا ہوں، چھوٹی چھوٹی گلیاں وہ یاد آتی ہیں۔ جتھے تہاڈا بچپن گزریا ہوندا اے تے اوہ تہانوں فیر گلیاں وی یاد آندیاں تے اوہ محلے وی یاد آندے نیں۔ تے میں سمجھنا کہ اودوں تے بہت پیار سی اپنا لوکاں دے وچ، اپنا نیبرز دے وچ۔ اج کل تے نہیں پتہ چلدا کون ساڈے نال رہندا اے تے کون اودھر رہندا اے۔ اوہ اک ڈفرنٹ فیل ہیگی، ڈفرنٹ وائب سی اوہ والی۔ مطلب تسی سمجھدے او کہ اوتھے دی زندگی تے ایتھے دی زندگی چ بہت زیادہ فرق اے؟ ہن تے بہت ہو گیا سر۔ ہن تے اوہ نہ اوہ محبتاں رہیاں۔ اوہ کہندے نیں کہ ایہہ اوہناں دناں دی گل اے جدوں مکان کچے تے لوک سچے ہوندے سن۔ ہن تے نہ کوئی وی سچا نہیں رہیا سر، ہر چیز جھوٹی ہو گئی سر۔ صحیح اے۔ تے میں زیادہ اپنی زمین نال جڑیا بندہ تے سچائی نال جڑیا بندہ، تے اج کل کدھرے وی سچ نہیں نظر آندا، ٹاپ ٹو باٹم دیکھ لو تسی۔ تے اوہ بچپن دے وچ، چونکہ اندرون شہر دا جدوں ذکر آندا اے، اودوں بڑا اوتھے دیاں روایات اپنیاں نیں، اوتھے دے تہوار اپنے نیں۔ ہاں جی۔ بسنت۔ بالکل۔ تے ایہہ سارا کجھ مناندے رہے؟ ایہہ سارا کجھ کیتا جی، میں گڈیاں لٹیاں وی نیں۔ اچھا۔ تے گڈیاں اڈائیاں وی نیں، تے پیچے لڑائے وی نیں، تے پتنگاں کٹیاں وی نیں تے کٹائیاں وی نیں۔ اچھا۔ ایہہ سارے کم کیتے نیں سر جی۔ بچپن کیسا گزریا سر؟ بہت اچھا۔ بچپن تاں ہمیشہ ہی اپنا بڑا معصوم ہوندا اے تے بڑا سچا ہوندا اے تے بڑا کول ہوندا اے، تے بچپن بہت اچھا گزریا جی۔ شرارتی ہوندے سو؟ بالکل نہیں، میں بڑا کام ہیگا سی جی۔ اچھا۔ ہاں، مینوں کوئی چھیڑے نہ، میں کسے نوں نہیں چھیڑدا سی۔ اچھا۔ ہاں، میں اپنے اوہدے چ رہندا سی، بالکل مست۔ صحیح اے۔ ہاں جی۔ تے مطلب کدی کوئی ایسی شرارت کیتی ہووے یا ویسے کدی کسے نے کوئی ڈانٹیا ہووے، کوئی مار پئی ہووے کسے توں، وڈیاں کولوں؟ میں مار کھان والا نہیں سی، مارن والا سی۔ اچھا، شروع توں ہی اس طرح دے ہی او؟ شروع توں ایسے ہی، ہاں جی۔ صحیح۔ وارث بیگ صاحب، بچپن چ تہاڈا ناں جگنو سی۔ ایہہ جگنو کیہنے رکھیا تہاڈا ناں؟ جگنو جی میرا ناں میرے دادا جی نے رکھیا سی۔ اوہ پیار نال مینوں جگنو کہندے سن اور ایہہ وی کہندے سن کہ توں ایہہ جیہڑا میرا پتر اے نا، ایہہ جدوں وڈا ہوئے گا تے پوری دنیا چ چمکے گا، جیویں جگنو چمکدا اے۔ تے سم ٹائم میں سمجھنا کہ وڈیاں دیاں گلاں کہیاں ہوئیاں سچ ہو جاندیاں، تے جیہڑے بزرگ گل کردے نیں، اوہ ہمیشہ ہی سچ ہوندی اے۔ بے شک، بے شک، ایہدے وچ تے کوئی شک نہیں۔ اور فیر اوہ جگنو ماشاءاللہ اج پوری دنیا تے چمک رہیا اے۔ چمک رہیا جی، ہاں جی۔ بالکل ٹھیک اے۔ تے میں اگر تہاڈے بچپن نوں تے تہاڈی جوانی نوں اگر مکس کراں تے بچپن دا جیہڑا جگنو اے، اور اج دا جیہڑا وارث بیگ اے، کی فرق محسوس کردے او ایہدے چ؟ میرے اپنے تے کوئی فرق نہیں آیا جی۔ اچھا۔ میری چیزاں چینج ہو گئیاں، باقی میں اوہی جگنو ہاں جیہڑا اپنے دادا جی دا بچہ سی۔ اچھا۔ اج وی میرے اندر اوہی بچہ، اج وی میرے اندر اوہی جیہڑے بزرگاں دیاں چیزاں نیں، اپنی فیملی دے سکھائیاں ہوئیاں، اپنا مورل ویلیوز اور جنے وی ساڈے وڈیاں نے سانوں چیزاں سکھائیاں، اسی اوتھوں نہیں بدلے۔ اوہ چیزاں اج وی موجود اج وی موجود نیں، اوہ ساڈے جینز وچ ہیگیاں نیں۔ تے کدی جانا ہوندا اے اپنے آبائی گھر دے وچ؟ سر جی، اوہ تے ہن اپنا کدی نہیں گئے اوتھے۔ اوتھے تے بہت بلڈنگز بن گئیاں۔ That is the most expensive area in Lahore. جی۔ کیونکہ میں ہن ایہہ سنیا کہ مریم صاحبہ اوتھے اپنا چار دیواری کردے پئے نیں۔ اچھا۔ اپنا لاہور نوں بالکل اوہ بہت ہی خوبصورت بنا رہی، کیونکہ اوتھے بہت زیادہ ناجائز تجاوزات ہیگے سن، اچھا، سالاں سال توں۔ جیہڑا پہلی واری ایس گورنمنٹ نے اوہ ساریاں ناجائز تجاوزات نوں توڑیا ہے اور اوتھے بہت اچھی پارکنگ، بہت اچھے باغ، جیہڑا لاہور سی نا 47 والا، اوہ اوہنوں ریوائیو کردے پئے نیں۔ تے اوہ بڑا اچھا اقدام ہے جی مریم نواز صاحبہ دا۔ ایہہ پہلی واری ایس طرح ہویا ہے پورے اپنے جیہڑی 75 سال توں لوکاں نے تجاوزات سن، اوہ ختم ہوندیاں پئیاں۔ اوہ اوتھے جیہڑے باغ سن، اوہ اس طرح ہی باغ بنن گے جیویں 47 توں پہلے سی۔ اوہناں نوں محفوظ کرن دا پروگرام بنایا جا رہیا۔ پروگرام تے ایہنوں سارا اپنا ورلڈ بینک نے سارا کیتا ہے۔ اچھا۔ تے اوہدے چ بلال یاسین صاحب دا بڑا کردار ہے، کیونکہ اوہ اوتھے ہی رہندے نیں اس علاقے چ۔ جی، جی۔ تے اوتھے میں اک دن گیا تے اوتھے جیہڑا میرا گھر سی، سامنے سب پاسے بلڈنگاں بن گئیاں، میرا جیہڑا اوہ والا ایریا اوہ اس طرح دا اس طرح ہی۔ اچھا۔ تے اوتھے میں وی سٹارٹ کراں گا جی، کوئی اپنی بلڈنگ بناواں گا۔ اچھا، ماشاءاللہ۔ کیونکہ میں اپنی جیہڑی کہندے نیں پرکھاں دی جائیداد نوں ویچنا نہیں چاہندا۔ واہ، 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 واہ۔ تے اوہ ایکچولی اوہ میرے ناں کر گئے سن ساری۔ اوہ میں سب نوں، سب دے حصے دے کے تے میں خرید لتی سی۔ اچھا۔ تے میں اپنی انہاں روٹس نال جڑیا ہویا ہاں۔ تے میں چاہنا جتھے میرا دادا پیدا ہویا، جتھے میں پیدا ہویا، اوتھے میں اوہناں دے ناں دی کوئی بلڈنگ بنا دیاں۔ بیگ صاحب، گانے دا شوق کس طرح پیدا ہویا؟ سر جی، ایہہ جیہڑا نا، میں ہمیشہ کہنا کہ جیہڑا گان دا شوق ہے، جیہڑے ہوندے نا آرٹسٹ ہوندے نیں، جیہڑے ایڈیٹ ہوندے نیں تے جیہڑے جینیئس ہوندے نیں، ایہہ بورن ہوندے نیں۔ ایہہ تسی پیدا نہیں پیدائشی ہوندے نیں۔ پیدائشی ہوندے نیں۔ تے ایہہ مینوں کوئی شوق، I'm the only guy in my family جیہڑا کوئی گاندا پیا ہے، جیہنے گانا اپنا گایا تے سکھیا۔ ایہدی مینوں بہت زیادہ مخالفت وی ہوئی میرے فیملی ولوں۔ لیکن میں ایہہ سوچیا کہ ایہہ آواز میری اللہ دی دتی ہوئی ہے، ایہہ کسے بندے نے تے مینوں دتی نہیں ہے، تے فیر میں کسے بندے دی گل کیوں سناں گا؟ تے اوہ شوق فیر میرے پتر وچ وی آیا، عمار دے وچ۔ تے میں کہیا، "you keep it up." مینوں تے بہت مصیبتاں دا سامنا کرنا پیا، لیکن اوہنوں میں فیر کھلا راہ دتا۔ اک گلوکار بنن واسطے جیہڑا سفر ہے، مطلب، کنا کو دشوار رہیا ہے ایہہ والا؟ بہت زیادہ جی، لیکن میں سمجھنا کہ جدوں تہاڈے اندر جنون ہووے، شوق ہووے، تہانوں کوئی روک نہیں سکدا۔ ایہہ اس طرح ہی ہے کہ جیویں محبت دے نا، جدوں محبت بہت زیادہ ہو جائے تے اوہدے شبد مک جاندے نیں۔ صحیح۔ فیر اوہنوں شبداں دی ضرورت نہیں رہندی، اوہ نظر آندی ہے محبت۔ تے اوہدے واسطے شبداں دی ضرورت نہیں ہوندی۔ لوک کہندے جی مینوں شبد دیو کوئی، مینوں کوئی الفاظ دیو۔ تے جدوں محبت صحیح ہووے تے اوہدے واسطے الفاظاں دی ضرورت نہیں ہوندی۔ ایہہ انج ہی ہے، جدوں عشق سچا ہووے تے اوہدے واسطے فیر کچھ کرن دی ضرورت نہیں ہوندی، آپے ہی تسی سامنے آ جاندے ہو۔ سمجھ آندی۔ تے بچپن توں ہی گانے دا شوق سی یا؟ بالکل جی، مینوں نہیں پتا کہ میں کدوں سٹارٹ کیتا۔ میں تے بچپن توں ہی ایس طرح ہی گاندا، گاندا، گاندا اج تہاڈے سامنے بچپن چ باتھ روم سنگر بندہ بندا ہے تے فیر اگوں نہیں، نہیں، باتھ روم سنگر تے ہوندے صرف باتھ روم چ رہ جاندے۔ میں ہر جگہ تے گا رہندا سی۔ تے پہلی دفعہ تسی، میرا خیال کوئی گٹار خریدیا سی، جدوں میوزک نال لگاؤ پیدا ہویا؟ ہاں جی، میں جی اپنا جدوں گورنمنٹ کالج گیا لاہور، تے اوتھے ساڈی سوسائٹی ہیگی سی، میوزک سوسائٹی سی، تے میں اس سوسائٹی دے تھرو پہلا واری ٹی وی تے گیا۔ اوتھے جا کے میں اک پروگرام کرن گیا، کیونکہ اوہناں نے، پی ٹی وی والیاں نے کہیا کہ تہاڈے کالج دے جیہڑے لڑکے گاندے نیں، اوہناں نوں اپنا ساڈے کول بھیجو۔ تے میں اک پروگرام کرن گیا سی، اوہدے بعد میں کوئی 15 پروگرام کیتے۔ اپنا سلیم طاہر صاحب دا پروگرام سی۔ فیر میرے ڈیڈی نے کہیا کہ پتر، ایہہ کم توں غلط کر رہیا ایں، پہلے پڑھائی مکمل کر لے۔ صحیح ہے۔ اوہ آف کورس، جیہڑے اج میں وی باپ ہاں تے میں ایہی کہواں گا کہ بچہ کچھ کر لے۔ تو فیر میں جی کوئٹ کرتا بالکل ہی نا۔ میں گریجوایشن کیتی، فیر میں دوبارہ میوزک شروع کیتا۔ میری فیر پہلا گانا آیا جنوری، 92 دے وچ۔ 89 یا 89؟ ہاں، 89۔ ہاں جی۔ اوہدے بعد فیر 92 وچ اک البم کیتا، فیر اپنا 95 دے وچ فلم بندی پئی سی سنگم، 97 وچ میرا گانا ریلیز ہویا، آ پیار دل میں جگا، اوہدے بعد فیر اگے چل گئی۔ ماشاءاللہ جی۔ تے جس ویلے تسی ایہہ گانا شروع کیتا، فیر تسی خود دسدے او کہ میں کوئٹ کیتا، جدوں تہاڈی ایجوکیشن وچ آ گئی، والدین نے کہیا۔ تے کوئٹ صرف اپنے ابا جی کولوں ڈردے کیتا۔ ہاں جی، میں کوئٹ نہیں کیتا، اوہناں سامنے وی کجھ کردا سی کہ ایہناں نوں پتہ نہ چلے۔ فیر لک لک کے کم کردے رہے۔ تے ویسے اوور آل فیملی ولوں کوئی سپورٹ ملی یا مطلب مخالفت ہی رہی اے ایس حوالے نال؟ سر، مخالفت رہی، لیکن جدوں میرا ناں ہو گیا نا، فیر سپورٹ ملنی شروع ہو گئی۔ فیر سپورٹ ملی۔ یعنی کہ جس ویلے تہاڈے گانے ہٹ ہونے شروع ہو گئے، ہاں جی۔ تے فیر گھر والیاں نے اتے خوشی دا اظہار کیتا۔ آف کورس سر، اوہ تے وہ زندگی کی راہ میں ایسے مقام آنے لگے، وہ والی بات ہے نا کہ اب تو جو خلاف ہے وہ بھی اپنے ہونے لگے، تو وہ بات ہو جاتی ہے جب آپ مشہور ہوتے ہیں۔ پھر میرے ڈیڈی کہندے سن جی، ایہہ وارث بھئی میرا پتر ہے۔ Very good. تے تہاڈے گھر چ ویسے مطلب گانا تے اک ایسی چیز ہے، میوزک ایسی چیز ہے جیہڑے سارے ہی کسے نہ کسے رنگ چ سن رہے ہوندے نیں۔ ہاں جی۔ تے گھر دے وچ ویسے نہیں، گانے سنن دا شوق سی، سب کجھ سی، لیکن وڈے ایہہ کہندے سی کہ یار، ایہدا کوئی مستقبل نہیں ہے پاکستان دے وچ۔ لیکن تسی دیکھو نا، 95 نوں دیکھو تے اج دیکھو، زمین آسمان دا فرق آ گیا۔ تے اج تے چنگے چنگے گھراں دے بچے بچیاں اوہ صرف ٹی وی تے اپنا گانا گا کے تے اپنے ہی لا دیندے نیں۔ اودوں اسی ایہہ کر نہیں سکدے سی، سوچ وی نہیں سکدے سی۔ بالکل صحیح ہے۔ تے اوہ فیر لک لک کے کریدا سی، تے اج کل کوئی چیز لکی وی نہیں رہی بھائی۔ صحیح۔ تے مطلب اوہ اس دور دی میوزک تے اج دی میوزک دے وچ وی تسی سمجھدے ہو کہ بہت زیادہ فرق ہے مطلب؟ بہت زیادہ سر، بہت زمین آسمان دا فرق ہے۔ ہن تے تسی، تہاڈا کوئی گانا کلک ہو جائے، کلک والا ہی سسٹم ہے۔ اج کلک سسٹم رہ گیا۔ جی، کلک سسٹم۔ اودوں تسی جب تک گانا کوئی لکھے گا، پھر بنائے گا، پھر سٹوڈیو جاؤ گے، پھر ریکارڈنگ کرو گے، پھر گانا لے کے لگے پھرو گے۔ بالکل صحیح ہے۔ ہن تے تسی کتے جان دی ضرورت نہیں، تسی اک گانا گایا، ایہہ سوشل میڈیا تے پا تا، اوہ ہٹ ہو گیا، تے اوہدے بعد فیر اوہی ہٹ ہو گیا، اوہدے بعد فیر بندہ غائب ہو جاندا۔ اچھا، ایہہ جیہڑا اج کل میوزک دے وچ آٹو ٹیون انٹروڈیوس ہو گئی، تسی سمجھدے ہو کہ جیہڑے حقیقی گان والے نیں، جیہڑے اچھے سر نال گان والے نیں، ایہہ اوہناں دی حق تلفی نہیں ہو رہی، اوہناں واسطے نقصان دا باعث نہیں بن رہیا؟ نہیں سر، نہیں، حقیقت حقیقت ہی رہندی ہے۔ جیہڑے حقیقی لوک نیں، اوہ کدی نہ بدلنے نیں تے نہ اوہناں دا کدی اوہ کریز گھٹ ہونا ہے۔ ایہہ جیہڑے نا، ایہہ میں سمجھدا کہ جیہڑی نوجوان نسل ہے، اوہ زیادہ تر اج کل تے ایہہ آٹو ٹیون والے پاسے ہی جا رہی ہے۔ سر، ہر چیز نا اوہ کی کہندے نیں، شارٹ کر دتی گئی ہے نا۔ ہن دیکھو نا، پہلے تھوڑا فاسٹ میوزک سی، فیر تھوڑا سلو آیا، غزلاں توں فیر فاسٹ میوزک آیا، فیر ایہہ آیا، ہن قوالی آ گئی۔ اچھا والا سنگر قوالی گانا شروع ہو گیا۔ صحیح ہے۔ میں نام نہیں لینا چاہتا، بہت بڑے بڑے نام ہیں جو اپنے گانے چھوڑ کے قوالیوں پہ آ گئے۔ اوہدی کی وجہ سر؟ سر، ٹرینڈ ہے۔ مطلب ایس ویلے ٹرینڈ جا رہیا تے لوکی ہن کہندے ٹرینڈ ہے اور کچھ نہیں ہے۔ قوالی آپ دیکھیں نا، میرے خیال سے 25 سال تو مجھے ہو گئے ہیں خان صاحب سے کام کیے ہوئے۔ جب میں نصرت فتح علی خان صاحب کے ساتھ کام کرتا تھا، تب کی قوالی تے ہن دی قوالی، میں خان صاحب نال بڑے گانے کیتے نیں جی، نصرت فتح علی خان صاحب نال، اوہناں دی کمپوزیشن دے وچ۔ اچھا، گڈ۔ سب توں زیادہ ایکچولی میں ہی گانے کیتے نیں۔ مینوں بلکہ راحت بھائی نے کہیا کہ اگر خان صاحب نے کسے میل سنگر نوں اپنے بعد گوایا تے تسی ہو۔ تے ایہہ تے اک اعزاز دی گل ہے۔ ہاں جی، اوہ گانے اسی کیتے۔ تے ہن تسی دیکھو نا، اوہ جیہڑی قوالی اج توں 25 سال پہلے خان صاحب نے گائی ہے، 26 سال پہلے، اج وی اوہی گا رہے نیں، کوئی نواں چیز نہیں آئی۔ نہیں جی، بالکل ٹھیک۔ مطلب سانسوں کی مالا سارا لاہور گا رہیا، سارا پاکستان گا رہیا، انڈیا وی گا رہیا، کوئی نویں چیز تے کوئی نہیں آئی۔ تے میں ایہہ کہنا کہ ایہہ قوالی اگلے 100 سال وی لوکاں نے ایہی گانی ہے، کیونکہ ایہو جیہی قوالی ہن بننی نہیں۔ اوہ اکو ہی بندہ سی آ گیا جیہڑا بنا کے چلا گیا۔ اوہدے بعد اک قوالی دسو کسے قوال دی ہٹ ہوئی ہووے۔ کدی تہاڈا خیال نہیں گیا قوالی والے پاسے کہ میں وی قوالی پیش کراں؟ نہیں سر، نہیں، میں actually I'm not a trendy singer کہ جیہڑا ٹرینڈ چلدا ہے اوہ والا کم کر لاں۔ تے تسی مطلب جس ویلے آئے، ایہہ گانے والے پاسے آئے تسی، تہاڈی پہلی البم جیہڑی 89 چ ریلیز وی ہوئی، اس توں بعد تسی فیر فلماں والے پاسے آ گئے۔ ہاں جی۔ تے تہاڈے بارے چ کہیا جاندا ہے کہ تسی زیادہ تر تہاڈا جیہڑا سنہری دور ہے، اوہ فلم دے نال جڑیا ہے۔ سر، سب توں وڈا دور ہی فلم دا ہوندا ہے۔ فلم دے سنگر دو تن ہوندے نیں۔ اس ملک دے وچ 26 کروڑ عوام ہے، تسی ناں گنو کنے سنگر نیں، تے جیہڑے دوسرے سنگر نیں اوہ کنے نیں، تہانوں کوئی ختم نہیں ہون گے۔ تے فلمی سنگر تسی احمد رشتے توں لے کے میرے تک دیکھ لو، چار ناں تسی لوو گے یا تن لے لو گے۔ صحیح ہے۔ تے ہر سنگر دی ایہہ خواہش ہے کہ اوہ پردے دا سنگر ہووے، مطلب فلم دا سنگر ہووے۔ بہت وڈا ایہہ ہوندا ہے۔ تے میں تے پہلے تے میں آف کورس جدوں میں کالج سی، میں وی گروپ بنایا سی، جیویں عام منڈیاں نے بنایا ہوندا اج کل، تے میرا وی گروپ سی اودوں۔ کس نام توں سی؟ ایلوژن۔ ایلوژن، اچھا۔ تے اودوں ای فیر میں گانا گایا سی اپنا جنوری وغیرہ گانا۔ اچھا۔ اوہدے بعد فیر اگے چھڈ تا۔ جنوری والا وی بڑا ہٹ ہویا تہاڈا گانا۔ ہاں جی، بہت زیادہ۔ جدوں اوہ چھڈ تا، اوہدے بعد فیر میں کوئی 5، 7، 6 سال دے بعد فلم کیتی ایہی والی، جیہڑی تساں دسی سنگم۔ تے اودوں فیر مینوں نیشنل فلم ایوارڈ ملیا اس فلم تے، اپنا سنگم توں۔ تے اوہدے بعد فیر گانے کل شب دیکھا، گانے آندے گئے، آندے گئے، آندے گئے، آندے گئے۔ جنوری دا اگر تہانوں اسیں اپنے ویکھن والیاں واسطے فرمائش کریے تے دو بول اگر سانوں گنگنا سر، جنوری توں چنگا اے، تہاڈا پروگرام پنجابی اے تے میں پنجابی گانا کیوں نہ گاواں؟ ہاں، نئیں، پنجابی سناؤ سر، اوہ تاں سب توں اچھی گل اے۔ میرا اک گانا جی بہت زیادہ پسند اے لوکاں نوں، اوہدا ناں اے کنڈل۔ کنڈل۔ ہاں جی، تے اوہ تہانوں اک لائن سنا دینا۔ جی، جی۔ تیری زلف دا کنڈل خنجر، جیہڑا چبھیا دل دے اندر۔ تیری زلف دا کنڈل خنجر، جیہڑا چبھیا دل دے اندر۔ گیا چیر چیر، ہوئی پیڑ پیڑ، جدوں ویکھی صورت سندر۔ تیری زلف دا کنڈل خنجر، جیہڑا چبھیا دل دے اندر۔ واہ، زبردست۔ سر، کدی محسوس کیتا کہ جدوں ایہہ جیہڑا تسیں پروفیشن اختیار کیتا، پروفیشن ای کہواں گے اسیں ایہنوں، گائیکی نوں، تے ایہہ رستہ بڑا کوئی مشکل رستہ اے؟ سر، میں تہانوں اک گل دساں کہ میں کدی وی ایہنوں، اس پروفیشن نوں اپنا بریڈ اینڈ بٹر نئیں بنایا۔ ایہنوں میں ایز اے، جیہنوں کہندے نا کہ اپنا شوق ای رکھیا تے نال اپنا بزنس کردے رہے، پیسے اودھروں وی آندے رہے۔ تے اس واسطے میں ایہنوں اس طرح نئیں کیتا جیویں باقی لوک کردے نیں کہ صرف ایہی میرا اوڑھنا وچھونا ہو جاوے کہ میرا بریڈ اینڈ بٹر ایہی اے، ایہدے علاوہ کچھ نئیں۔ تے بیسکلی میں بزنس مین آں، تے ایہہ فیر میں ایہنوں اس طرح چلایا کہ جیویں جو دل کیتا اوہ کیتا۔ ایہہ ساڈے ویکھن والیاں واسطے اک نویں چیز ہوئے گی کہ تسیں بزنس مین وی او۔ لوکی تے تہانوں ایہی سمجھدے نیں کہ تسیں اک بہت اچھے سنگر وی او۔ تسیں گورنمنٹ کالج لاہور یونیورسٹی توں گریجوایشن کیتی تے اس توں بعد تسیں سنگنگ ول آ گئے تے کاروبار ول گئے تسیں، ایہہ سانوں بعد چ پتہ لگا اے۔ گریجوایشن توں بعد میں کاروبار کیتا سی۔ اچھا، گریجوایشن توں بعد کاروبار کیتا۔ 3 سال، 4 سال کاروبار کردے رہے، فیر میرا میوزک وچ گیا۔ فیر تسیں میوزک چ آئے۔ تے کاروبار کس چیز دا کردے او سر؟ میری، سنگر تے ہن بنائے نیں بوتیک، میری سب توں پہلے بوتیک سی پاکستان دے وچ، ایتھے فورٹس دے وچ میری اپنی بوتیک سی۔ اوہدے بعد تسیں اک سجی دا وی شروع کیتا؟ ہاں، میرا ریسٹورنٹ وی سی، میری بوتیک وی سی، میں جیولری دا کم وی کردا سی، گولڈ دا۔ تے اوہ فیر صرف گولڈ دا یا ڈائمنڈ دا وی؟ ڈائمنڈ دا وی کردا سی۔ صحیح اے۔ تے اوہ فیر اس واسطے مینوں ایہنوں زیادہ، میں اپنی کلاس نال کم کیتا۔ ایکچولی اپنے وڈیاں دا شکریہ ادا کرنا چاہندا اج، اپنے والد صاحب دا، کہ اوہناں نے کہیا سی، "پتر، ایہہ کم کرو، لیکن اپنے ایہنوں اوہ نہ بناؤ کہ ایہدے بغیر میں جی نئیں سکدا۔ تہاڈا بزنس ہوئے گا، ایہہ چل گیا چل گیا، نہ چلیا تینوں کوئی پرابلم نہ ہووے۔" بالکل صحیح اے۔ اسیں کہہ سکدے آں کہ ایہی وجہ اے کہ ساڈے بہت سارے فنکار جیہڑے نیں، اوہناں دے جیہڑے آخری زندگی دے لمحات ہوندے نیں، اوہ بڑی وچاریاں دی پرسانِ حال۔ پرسانِ حال زندگی۔ ایہی میرے والد صاحب کہندے سن، لیکن اودوں سمجھ نئیں آندی سی۔ اج سمجھ آ رہی کہ اوہ ٹھیک سن۔ بالکل ٹھیک۔ کہ اگر میں بزنس نہ کردا، میرا پچھے دوسرا نہ ہوندا، تے مینوں لوکی کی کردے نیں، فیر اوہ تہانوں اس طرح یوز کردے نیں کہ یار، ایہنوں میں فنکشن نئیں دیاں گا تے ایہہ تے مر جائے گا۔ تے فیر تہاڈی آرٹسٹ دی اوہ قدر نئیں رہندی۔ تسیں بھرے ہوئے او تے فیر تہاڈی قدر وی زیادہ اے۔ ناظرین، وارث بیگ صاحب نال گلاں تسیں سن رہے او، اوہناں دیاں دلچسپ گلاں تسیں سن رہے او۔ ایتھے ٹائم ہویا اے اک وقفے دا، تے وقفے دے بعد دوبارہ حاضر ہونے آں۔ بیگ صاحب، فلم دا آغاز کس طرح کیتا؟ ایہہ موجودہ جیہڑا دور چل رہیا اے، اس دور دے وچ اگر دیکھیا جاوے تے سیاست دا شعبہ ہووے، میوزک دا شعبہ ہووے، شوبز دا شعبہ ہووے، ایون بیوروکریسی دا شعبہ ہووے، کوئی وی اپنی سیٹ چھڈن نوں تیار نئیں ہوندا۔ تے تہانوں اک نویں بندے نوں کس طرح موقع مل گیا کہ تہانوں جگہ کس طرح دے دتی اگلیاں نے کہ جی تسیں مطلب اک فلم دے وچ تہانوں موقع ملیا؟ ملک صاحب، اللہ ہمیشہ میرے تے بہت مہربان رہیا۔ ماشاءاللہ۔ میرے خیال سے میرے ماں پیو نے بہت اچھے کم کیتے لوکاں سے، بہت اچھے کم کیتے ہون گے، اور جیہڑے مینوں پتہ نیں اوہ وی تے میرے سامنے نیں۔ تے تہانوں ماں باپ دی جیہڑی نا نیکی دا بدلہ سم ٹائم تہاڈی اولاد ولوں مل جاندا اے۔ مینوں کدی وی اینی کوشش نئیں کرنی پئی کسے کم واسطے۔ اللہ نے مینوں چیزاں سامنے لیا کے میرے کھڑیاں کر دتیاں۔ سم ٹائم ایسا ہوندا اے کہ کسے نوں کوئی مصیبت ہووے نا، تے میں اوہدے سامنے جا کے اللہ مینوں کھلار دیندا اے، حالانکہ میرا کوئی تعلق نہیں ہوندا اوہدے نال۔ تے میرے اک بڑے اچھے دوست سن جی، یاسین ملک صاحب، اسی جی ٹی کردے ساں اس دور چ۔ اج کل دے گیٹ ٹوگیدر بڑی عام چیز اے نا، اودوں بڑا مشکل ہوندا سی۔ مشکل ہوندا سی جی۔ تے I used to play guitar, I used to sing with guitar. تے اوہ مینوں کہندے، "وارث آ جا یار، رات نوں اسی پارٹی کر رہے آں، اکٹھے بیٹھاں گے، گانا گاواں گے، ایہہ کراں گے، اوہ کراں گے، چل کراں گے۔" تے میں گٹار دے گانے شانے گانے تے اوہ بڑے اپنا، ایدھر تہانوں دور دسدا پیا واں، 93، 92، 93۔ اوہ تے بڑا ارلی دا۔ ٹھیک اے جی۔ اودوں گٹار وی کوئی نہیں سی وجاندا، اوہنوں گٹار نوں لوکی کہندے سی بینجو۔ ہاں جی، ہاں جی، بینجو ہی کہندے ہوندے سن۔ گٹار وی نہیں کہنا آندا سی لوکاں نوں۔ جی، جی، صحیح۔ میں ٹھیک کہہ رہیا نا؟ بالکل صحیح کہہ رہے ہو۔ تے کوئی کہندے، "یار، بینجو لے آئیں اپنی فلانا۔" میں کہیا، "اچھا جی۔" اوتھے گانے تے بڑا کہندے، "یار، توں اینا خوبصورت گانا اے تے توں گانے کیوں نہیں گاندا یار، فلم دے وچ کیوں نہیں گاندا؟" میں کہیا، "ایتھے پنجابی فلماں بندیاں تے میں کی گانا اے؟ سلطان راہی صاحب دیاں فلماں بن رہیاں تے میں پنجابی کی، اوہ تے گاندے نہیں ساڈے پنجابی جیہڑے اپنا ساڈے آرٹسٹ نیں یا جیہڑے ہیرو نیں۔" کہ "نہیں، نہیں، نہیں یار، اک فلم بڑی اچھی بندی پئی اے، سید نور صاحب فلم بنا رہے نیں اور اردو فلم اے، اوہدے چ شان ہیگا اے۔" میں کہیا، "شان تے باہر چلا گیا اے۔" کہندے، "نہیں، اوہنوں بلا رہے نیں شان نوں واپس۔" بس جدوں نا اللہ تعالیٰ نے چیزاں نوں جوڑنیاں ہوندا نا، تے سارا جہان تہاڈے نال جڑ جاندا اے۔ اوہ فلم واسطے مینوں رخسانہ نور صاحبہ کول بھیجیا اوہناں نے۔ اچھا۔ اوہ کہ ایہہ تسی اپنا، اوہناں نے مینوں سن لتا ہویا سی۔ مرحومہ میری ہاں جی۔ کولیگ رہ چکے نیں۔ مجھے پتہ اے جی، مینوں پتہ اے جی۔ میں تہانوں اوہناں نال وی کافی واری ملیا۔ تے میں اوتھے گیا تے مینوں کہندے نیں، بھابی جی کہندے نیں کہ وارث، میرے میاں بہت اچھی فلم بنا رہے، میں چاہنی تسی اک گانا گاؤ، اک گانا۔ کہ تسی ایہہ فلانے سٹوڈیو آ جاؤ۔ تے فوک سٹوڈیو ہوندا سی مزنگ وچ نا۔ تے میں چلا گیا تے I was wearing jeans اور میں ٹی شرٹ پا کے تے ایس طرح ہی، مطلب، ہتھ وچ اودوں نواں نواں فون آیا سی۔ تے میں فون پھڑیا تے امجد بوبی صاحب نے انج میں دیکھیا، "جی آپ گائیں گے؟" وہ کالج کے لڑکے جیسے نکلتے ہیں، تو میں کہا، "جی ہاں، میں گاؤں گا۔" تو وہ کہتے ہیں، "پھر ریہرسل کریں۔" وہاں سے اٹھے ہیں، اوتھوں اٹھ کے تے چلے گئے نیں دوسرے سٹوڈیو جتھے ریکارڈنگ ہوندی پئی، تے واجد گاندے نیں، کہندے نیں، "ایہہ لو، پریکٹس کرو فیر گانا۔" اوہ گانا ہیگا سی، "ساتھی میرے تیرے بنا تھے خواب سونے میرے۔" اوہ جناب پریکٹس کیتا، میں کہیا، "جی ریکارڈ کرو۔" 15 منٹ چ میں گانا ریکارڈ کرتا۔ اچھا۔ 15 منٹ لگے صرف۔ پہلا گانا؟ ہاں جی، دو ٹیکاں ہوئیاں شاید، تیسری ٹیک چ اوکے ہو گیا سی۔ تے اوہدے بعد سید نور صاحب انٹر ہوئے نیں۔ "ہاں جی بوبی صاحب، اپنا ریہرسل ہو گئی اے؟" اوہ کہندے، "اس منڈے نے گانا ہی گا تا اے۔" کہندے، "ہیں؟" اوہ کہندے، "جی لاؤ ہاں ذرا گانا۔" جدوں گانا اوہناں نے آن کیتا تے لٹرلی کدی سید نور صاحب the interview کرو گے تسی، اوہنے لڈیاں پانی شروع کر دتی۔ کہندے، "مینوں ایس آواز دی ضرورت سی پاکستانی فلم انڈسٹری واسطے۔" Very good. اوہ گانا سنن دے بعد تن ہور گانے سن، اوہ تنے گانے وی میں اوہدے بعد گا تے۔ گانا میں اک گانا گیا سی۔ اوسے ویلے ہی؟ اوسے ویلے ہی۔ میں چار گانے گا کے 4 گھنٹے چ گھر آ کے سو گیا۔ جدوں میں گھر آ کے ستا تے میرے نصیب جاگ گئے۔ صحیح۔ تے اوہ جدوں ستا تے مینوں فون آ گیا نور صاحب دا، مینوں اٹھایا اوہناں نے فون، "جی اپنا میرے نال گل کرو۔" جدوں میں گل کیتی، کہندے، "جی آپ کو پتہ ہے ہم آپ کا گانا سن رہے ہیں؟" میں سوچا بھئی تے میں گا گیا تو چلا جانا۔ "تو آپ کو پتہ ہے میرے ساتھ کیہڑا کیہڑا بندہ بیٹھا ہے؟" میں کہیا، "جی نہیں نور صاحب، مینوں نہیں پتہ، میں تے ستا ہویا سی۔" تے اوہ کہندے، "جی مطلب مصطفیٰ قریشی صاحب بیٹھے نیں، اپنا جاوید شیخ بیٹھے نیں، ندیم بیگ صاحب بیٹھے نیں، میں بیٹھا ہاں، اسی ایہہ تہاڈا گانا اٹھ واری سنیا۔" Very good. اوہ گانا سی آ پیار دل میں جگا۔ اچھا۔ اوہدے تے مینوں نیشنل فلم ایوارڈ ملیا سی۔ اچھا، کوئی تھوڑا جیہا دو بول اوہدے سنا دیو سانوں۔ آ پیار دل میں جگا، آ دھڑکنوں میں سما، تجھ کو قسم میری جاناں، آ کے نہ پھر دور جانا۔ واہ۔ آ پیار دل میں جگا۔ بہت خوب۔ تے بیگ صاحب، اس توں بعد فیر؟ اس توں بعد دروازے کھلدے گئے۔ میں سمجھنا کہ جیہڑا وارث بیگ ہے نا، اوہ وارث بیگ دی طرح پوری فلم انڈسٹری چ ہٹ ہو گیا۔ زبردست، زبردست۔ اوہ جیہڑا وی گانا آوے، جیہڑی وی فلم ہووے، اوہ کہندے سن جی ایہدا گانا ہوئے گا تے فلم ہوئے گی، ورنہ اسی فلم نہیں۔ بلکہ ہیرو کہندے سن، مینوں اک دن مومی آیا، اوہنے دسیا کہ اسی کہندے سن جی اوہدا گانا گواؤ گے تے میں فلم کراں گا۔ فلم کراں گا۔ بس ایہہ دیکھو، میں اوہی بندہ ساں، میں اوہی بندہ ساں، میں اوہی بندہ جیہڑا گروپاں چ گا رہیا، جیہڑا گانا چھڈ چکیا۔ ایہہ میں، جدوں اللہ کسے نوں دیندا نا، اوہدا گھر نہیں ویکھدا، اوہدی ذات نہیں ویکھدا، اوہدی شکل نہیں ویکھدا، بس اوہنوں دے دیندا۔ بالکل صحیح۔ ایہہ ہن تیرا سب کجھ۔ صحیح۔ تے کنے گانے گائے سر؟ سر، میں 100 فلماں کیتیاں، میں کدی کاؤنٹنگ کردا نہیں سر چیزاں دی۔ میں حساب نہیں کردا۔ بالکل صحیح۔ ایہہ جنے اللہ نے مینوں گوا دتے، میں گا دتے۔ ہن فیر میں جدوں اللہ کہے گا، میں گا لاں گا۔ تے اپنے گانیاں چوں سب توں بہترین گانا کیہڑا لگدا اے؟ میرے بہت ایسے گانے نیں جیہڑے مینوں بہترین لگدے نیں، لیکن اونے زیادہ لوکاں نے نہیں سنے۔ اچھا۔ تے اوہ جے اک دلبر سے آنکھ ملی، مینوں بہت چنگا لگدا اے جی۔ بھیگی شام سہانی میں۔ اور دھڑکے دل میرا بھیگی راتوں میں، اک فلم سی، اوہدا گانا سی۔ مینوں اوہ کئی ایسے گانے، جیسے سرمئی بادلوں کے پیچھے چھپ گیا کہ روٹھ کر، بہت اچھا گانا اے۔ بلکہ کدی کدی میرے بالکل بھرا نیں جی راحت فتح علی خان صاحب، اسیں بہت ملنے آں، ایتھے ای بہندے نیں، اسیں رات کٹھے بہنے آں۔ اچھا۔ اوہ اگر رات نوں کدی آ جان تے پوری رات ایہی گانا سندے نیں میرے کول۔ اچھا، ماشاءاللہ۔ کہ وارث بھائی، مینوں ایہی سنائی جاؤ تسیں۔ صحیح۔ تے اوہ بس، ایہہ جدوں اللہ چاہندا اے کسے نوں عطا کرنا۔ عطا کرنا، تے اللہ تعالیٰ لوکاں دے دلاں چ اوہدے واسطے پیار پا دیندے نیں۔ بے شک۔ تے جدوں اللہ تعالیٰ کسے کول چیز کھوہندے نیں، تے لوکاں دے دلاں چ اوہدے واسطے نفرت پیدا کر دیندے نیں۔ اوہی بادشاہ ہوندا اے، چاہے شاہ ایران ہووے، اوہی کوئی حکمران ہوندا اے، کدی اوہ جیل وچ ہوندا اے تے کدی باہر ہوندا اے۔ تسیں سمجھدے او کہ تہاڈی جیہڑی شہرت اے، اللہ نے تہانوں جیہڑا مقام دتا، اوہدی وجہ ایہہ جیہڑیاں تسیں گلاں کر رہے او عاجزی والیاں، ایہہ عاجزی ای اوہدی وجہ؟ سر، میں اپنے منہ کی کہنا، میں بالکل فقیر بندہ، میں بالکل مٹیا بندہ۔ میں سمجھنا کہ مولویاں نے نا سانوں ہمیشہ ڈرایا اے کہ اللہ کولوں ڈرو، جد کہ اللہ نال پیار کرنا چاہیدا اے۔ اللہ تے خود کہندا، میں 70 ماواں جنا پیار کرنا۔ بے شک۔ تے اس توں زیادہ پیار تہانوں کون کر سکدا اے؟ اللہ نال پیار کرنا چاہیدا اے۔ اللہ کولوں ڈرنا گھٹنا چاہیدا اے۔ کیونکہ ڈرو تے تسیں تد کوئی غلط کم کرو۔ بے شک، بے شک۔ تے جیہڑا غلط کم کرے، اوہنوں تے بہت ای ڈرنا چاہیدا۔ بہت ای ڈرنا چاہیدا۔ ویسے تے اللہ نال پیار کرو تسیں۔ بالکل صحیح۔ تے جنی عاجزی، جنی تسیں سمپلسٹی دی زندگی گزارو گے، جنے سمپل رہو گے، اونے ای سکون چ رہو گے۔ بالکل۔ جنے برانڈ کانشیئس ہو جاؤ گے، جنے وی مڈل کلاس نیں، اوہ برانڈ کانشیئس نیں۔ جی جی۔ جیہڑے مٹے لوک نیں، بہت اپر نکل جاندے، اوہ نکر پا کے لگے پھردے نیں۔ بالکل صحیح۔ کچھ لوکاں نوں دسنا پیندا اے کہ میرے کول ایہہ چیز ہیگی، میری عزت کرو۔ عزت آپ کے کردار کی ہوتی ہے۔ بالکل صحیح۔ بیگ صاحب، تسیں دسیا کہ میں 100 دے قریب فلماں کیتیاں۔ ہاں جی۔ ایہناں چوں زیادہ تر کم کیہدے نال کرن دا موقع ملیا اور کنہاں نے تہانوں زیادہ پش کیتا؟ مینوں سب توں زیادہ کم جی میں، اللہ تعالیٰ اوہنوں جنت فردوس دی جگہ دے، امجد بوبی صاحب نال کیتا تے ایم ارشد صاحب نال کیتا، ایم اشرف صاحب نال کیتا۔ بہت فلماں کیتیاں ایہناں دے نال میں۔ تے موسٹلی میرے جیہڑے البم دے گانے سن نا، اوہ فلماں چ آئے۔ جس طرح کل شب دیکھا میں نے چاند جھروکے میں، میری البم دا گانا سی۔ اوہ فیر انڈیا وی ہٹ ہویا تے ایہہ جیہڑا تہاڈا گانا سی کل شب دیکھا چاند ایک جھروکے میں، بہت زیادہ ہٹ ہویا۔ جی سر، جی سر۔ مطلب ایہنوں ہر دور دے، ہر عمر دے لوکاں نے بہت پسند کیتا۔ بالکل جی۔ نوجواناں چ تاں پسند ہویا وی، لیکن وڈی عمر دے لوکاں چ وی بہت زیادہ پسند کیتا۔ سر، اللہ دا ایہہ شکر ہے کہ میں اک شو کرن گیا سی، اوتھے اپنا تن جنریشناں بیٹھیاں سن۔ مطلب 80 سال دے لوک وی سن، 60 دے وی سن تے 25 توں 30 سال دے وی لوک سن۔ اوہ مینوں اک بزرگ آئے، کہندے، "وارث بھائی، میں اک چیز دیکھی اے، تسیں تن جنریشن چ مشہور او اور اوسے ای تہاڈی عزت اے جیویں اک اچھے آرٹسٹ دی ہونی چاہیدی اے۔" تے میرے واسطے بہت وڈی گل سی کہ اک بزرگ لوک مینوں آ کے اس طرح کہندے پئے نیں۔ تے ایہہ گانا ساریاں نوں ای پسند اے سر۔ تے اوہ فیر اوہ دیکھو نا، جدوں میں ایہہ گانا گایا، جیہڑا بچہ پیدا ہویا سی، ہن اوہ 30 سال دا۔ ہاں جی، ہاں جی۔ تے جیہڑے اودوں 30 سال دے ہون گے، 60 سال دے نیں، جیہڑے 60 دے، اوہ 90 دے ہون گے۔ جی۔ اوہ فیر اوہناں نوں فیر اچھا، ایس گانے دے اتے بڑا اک تنازعہ وی پیدا ہویا۔ انڈیا والیاں نے تہاڈی ایہہ جیہڑی تہاڈا گانا سی، ہاں جی، اوہ اوہناں نے کاپی کیتا۔ میں چوری نہیں کہندا کیونکہ برا لفظ لگدا اے۔ صحیح۔ اوہناں نے کاپی کیتا تے مہیش بھٹ صاحب نے مہیش بھٹ صاحب نے۔ مینوں آ کے پاکستان سوری we کیتا کہ اسیں تہاڈا گانا تہاڈے کول پچھے بغیر اسیں فلما دتا اے۔ میرے پنج گانے کاپی ہوئے جی انڈیا چ۔ اچھا۔ میں چوری نہیں کہندا کیونکہ برا لفظ اے اوہ۔ اچھا۔ کاپی کیتا اوہناں نے۔ تے کوئی نہیں سر، میں کدی ایہہ اپنا کدی اخبار چ نہیں چلایا جی میرا گانا کاپی۔ ایہدے تے کچھ وی نہیں، کوئی اپنا کوئی مطلب پروٹیسٹ کوئی نہیں کیتا تسیں؟ سر، اودوں اینا سخت نہیں سیگا۔ اچھا۔ ہن ہو گیا۔ ہن کوئی کرے گا تے فیر کر لاں گے سر۔ بالکل صحیح۔ تے پنج گانے تہاڈے جی، انڈیا کاپی کیتے۔ ہاں جی، ہاں جی۔ بیگ صاحب، اینیاں تسیں فلماں کیتیاں، ایہدے وچ تہانوں ایوارڈ کیہڑے کیہڑے ملے؟ اجمل بھائی، ایہہ پاکستان دا کوئی ایسا ایوارڈ نہیں جیہڑا میرے کول نہیں۔ ماشاءاللہ۔ اور ہر ایوارڈ ہیگا، پلس پریزیڈنٹ دا ایوارڈ وی ہے تے ریڈیو پاکستان دا ایوارڈ ہے۔ وارث بیگ نے سانوں اپنے ایوارڈ وی دکھائے اور چاغی پہاڑ دا اوہ پتھر وی دکھایا جس دا رنگ ایٹمی دھماکیاں توں بعد سیاہ توں سفید ہو گیا سی۔ اوہناں نے دسیا کہ ایٹمی دھماکیاں دے وقت اوہ واحد فنکار سن جیہڑے چاغی وچ موجود سن اور ایہہ پتھر اوہناں نوں اوتھے تحفے چ دتا گیا سی۔ بیگ صاحب، تہاڈا بیٹا عمار بیگ وی گا رہیا ماشاءاللہ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اگلی جنریشن چ ایہہ جیہڑا تہاڈا شوق اے، اوہ شفٹ ہو گیا اے۔ ہاں جی۔ تے اسیں چاہواں گے کہ سانوں عمار بیگ نال وی ملواندے تسیں۔ بالکل جی، اوہنے بلکہ اک اوہنے پنجابی گانا وی کیتا اے، بڑا زبردست۔ ماشاءاللہ۔ اوہ تسیں اوہدے کول پچھنا۔ جی، بالکل ٹھیک۔ تے میں سٹوڈیو چ بیٹھے ملا دیاں تہانوں؟ جی، بالکل۔ آ جاؤ، آ جاؤ۔ اسیں عمار بیگ دے سٹوڈیو پہنچے، جیہڑا اوہناں نے اپنے گھر وچ بنایا ہویا اے۔ اوتھے پہنچے تے عمار بیگ کم وچ مصروف سن۔ اوتھے اوہناں نال گفتگو وی ہوئی۔ جی عمار بیگ صاحب، تسیں وی گانا گانا شروع کیتا۔ تسیں ایہہ گانا، کس طرح تہاڈے اندر ایہہ شوق پیدا ہویا؟ سر، میں تے بچپن توں ہی گا رہیا ہاں۔ میں تہاڈا تے ہالے وی بچپن ہی اے ویسے، تھوڑا تے تسیں نہیں، اوہ چھوٹا والا بچپن۔ بٹ پراپر ٹریننگ میری شروع ہوئی جدوں میں یو ایس گیا۔ اوتھے میں ایسٹرن میوزک گریسپ کیتا، اوتھے میں ایسٹرن سکھیا، فالسیٹوز، اپنے ٹون تے کیویں کم کریدا اے، اپنا ٹون تسیں کیویں چینج کر سکدے او۔ تے اوہ ساریاں چیزاں نوں میں گریسپ کیتا اے، ہجے وی کر رہے ہاں، ہجے وی سکھ رہے ہاں تے اگے وی سکھنا اے۔ تے فیر جدوں میں واپس آیا پاکستان امریکہ توں، ایتھے آ کے فیر میں اپنا اردو تے ساڈا جیہڑا کلاسیکل اور پنجابی جو ساڈا گرائم، اوہ میں سکھن دی کوشش کیتی۔ اچھا، اچھا۔ تے اج وی سکھ ہی رہیا۔ تے تہاڈی والد صاحب نے وی تہاڈی تربیت کیتی، ٹریننگ کیتی اے گان دے حوالے نال خاص طور تے؟ آف کورس، چاہندے ہوئے وی تے نہ چاہندے ہوئے وی میری ساری ٹریننگ اوہناں توں ہی اے۔ اوہناں توں۔ لفظ دی ادائیگی تے ایکسپریشن تے سُر، اوہ مینوں اینا کلاسیکل دے بارے چ نہیں دسدے، میرا اوہ فورٹے وی نہیں ہیگا، مگر تسیں اپنی آواز نوں موڈیفائی تے اپنے ٹون تے کیویں کم کردے او، اوہ سارا میں اوہناں کولوں سکھیا اے۔ آواز دا اتار چڑھاؤ اے، اوہ سارے اوہدے بارے چ تہانوں میں بڑا خوش قسمت محسوس کرنا، فیل کرنا اپنے آپ نوں کہ میرے دوست یار، میری عمر دے منڈے اپنے والد صاحب نال بڑا ہچکچاندے نیں گلاں کردے، مگر جدوں اسیں ڈنر ٹیبل تے ہنے آں یا گڈی تے جا رہے آں کتھے، تے اوہ گلاں میوزک دیاں تے راگداری دیاں تے ایہہ گلاں سانوں، اوہ سفر وی بڑا لمبا لنگھ جاندا اے۔ تے آئی فیل بہترین دوست وی نیں۔ الحمدللہ، سب توں پہلے تے میرے دوست ہی نیں اوہ۔ میں اوہناں دا بڑا کمفرٹ اک زون ہیگا ساڈا آپس چ، اسیں کم وی کرنے آں مل کے۔ میں کوئی ووکلز کراں کسے گانے دی، کچھ وی کراں تے اوہ مینوں بڑا گائیڈ کردے نیں۔ کدی کوئی اتفاق ہویا کہ مل کے کوئی گانا گان دا؟ بالکل، بالکل اتفاق ہویا۔ اسیں گانا کیتا اک، میں اوہدے چ سپینش چ گایا اے۔ اچھا۔ تے میرے ڈیڈ نے اردو چ گایا۔ انشاءاللہ نیکسٹ ایئر۔ ہالے ریلیز نہیں ہویا؟ ہجے ریلیز نہیں ہویا۔ جنوری چ اوہنوں میں ریلیز کراں گا۔ بالکل ٹھیک اے۔ تے خود کنے کو گانے گا چکے او ہن تک؟ میں بہت گانے گائے نیں۔ کوئی پنجابی دا گانا گایا کوئی؟ پنجابی دا وی گایا اے۔ تے کوئی سانوں، ساڈے ویکھن والیاں نوں پنجابی دا گانا ہی سنا دیو۔ ضرور، ضرور۔ ایہہ میں گانا کیتا سی پچھلے سال، جوگیا ناں اے گانے دا۔ اچھا۔ تے اوہ میں تہانوں تے تہاڈے ویورز نوں سنانا۔ جی، ضرور۔ اک جوگیا میرا کم کر دے، کوئی ایسی شے اج دم کر دے۔ اک او جوگیا میرا کم کر دے، کوئی ایسی شے اج دم کر دے، مینوں ڈھولا یاد آوے نا، مینوں ایہہ ماہیا یاد آوے نا، مینوں ڈھولا یاد آوے نا، مینوں ماہیا یاد آوے نا۔ بہت خوب، بہت خوب۔ Thank you so much, sir. بہت خوب۔ تے کمپوزیشن وی خود کردے او یا؟ کمپوز وی میں آپ کر رہیا، میں سانگ رائٹنگ we آپ کر رہیا۔ اچھا۔ پروڈکشن we آپ کر رہیا۔ Very good. ایہہ سٹوڈیو جیہڑا تسی ویکھ رہے او بنیا اے، میں اک اک چیز دنیا توں کدی کدھروں پھڑ کے، مائیک کدھروں لتا اے تے ساؤنڈ سسٹم کدھروں لتا اے۔ ماشاءاللہ۔ اک اک کر کے، میرا پیشن شروع دن توں ای میوزک ہیگا اے۔ اچھا۔ تے things have changed now a lot. بڑی ایکسیپٹنس آ گئی اے پاکستان دے میوزک وچ۔ جی، بالکل صحیح۔ ہن اوہ فلمی دور رہیا نہیں، انفارچونیٹلی۔ ہن سارے انڈیپینڈنٹلی کم کر رہے نیں۔ سوشل میڈیا دا دور اے سارا جی۔ میری طرح ہور میرے کنے دوست نیں جنہاں دی لیگیسی اے۔ شفقت ماتلی دے بیٹے میرے بڑے اچھے دوست نیں، خان صاحب دے بیٹے بڑے اچھے دوست نیں میرے، ہور میرے کافی دوست نیں تے سارے اپنی محنت کر رہے نیں۔ اوہناں دے ڈیڈ دی اپنی اک جرنی اے، مگر پہچان اوہناں دی اپنی اے، مگر خود وی بڑا اوہ محنت کر رہے نیں۔ خود وی محنت اے تے تسی وی اوسے طرح ای محنت کر رہے او۔ جی، بالکل، اور ایوری ڈے۔ بالکل ٹھیک اے۔ Every day. اج کل ایہہ نوجوان جیہڑے نیں، خاص طور تے نوجوان سنگرز جیہڑے نیں، ایہہ آٹو ٹیون والے پاسے بڑا ایہناں دا رجحان ہوندا جا رہیا اے۔ ہاں جی۔ تسی سمجھدے او کہ آٹو ٹیون جیہڑی اے، اوہ ریئل میوزک جیہڑی حقیقی موسیقی اے، اوہدے واسطے نقصان دہ نہیں؟ بہت نقصان دہ اے سر، بٹ آٹو ٹیون اک ایہو جیہا ٹول اے جیہڑا ہلکی تھوڑی جیہی وی، مطلب، زیر زبر کہہ لو، جیویں سانس دی ہلکی جیہی آنس آندی اے، اوہنوں تھوڑا ٹھیک کر دیندا اے۔ مگر میرا جیہڑا شروع دن توں اک بلیف اے، سنگر اوہی چنگا اے یا سنگر اوہی چل سکدا اے جیہڑا لائیو گا لے۔ تے لائیو وچ تے آٹو ٹیون، ہن تے لائیو وچ وی آٹو ٹیون آ رہیا اے۔ بالکل صحیح۔ مگر عوام، لسنر بہت سمارٹ اے اب، اوہناں نوں بہت عقل اے کیونکہ اوہ دنیا the music سندے نیں۔ جی ہاں، جی ہاں، جی۔ تے ہن بڑا آسانی نال پتہ لگ جاندا اے۔ تسی گانے سندے او، کنے گانے سندے او، تے جدوں فون وچ سندے او یا سپوٹیفائی تے سندے او، اوہ بالکل ڈفرنٹ ساؤنڈ کردا اے۔ جدوں اوہ سنگر لائیو تہاڈے سامنے پرفارم کر رہے ہوندے تے لگدا اے کہ اوہ کجھ ہور ای ہو گیا اے۔ ایس گل تے ای سمجھ آندی اے کہ اوہدے لئی تہانوں بڑی پریکٹس چاہیدی اے تے سر بڑا پکا ہونا چاہیدا اس تے۔ بالکل ٹھیک اے۔ تے میری شروع دن توں ای ایہی ٹریننگ اے تے میں اپنے وڈیاں توں، اپنے بزرگاں توں، اپنے والد صاحب کولوں، اپنے استاداں کولوں ایہی سکھیا اے کہ سر پکا لانا چاہیدا اے۔ بالکل صحیح۔ ہاں جی۔ اچھا عمار، بڑے کنسرٹ تسی کر رہے ہووو گے، ظاہر اے۔ جی، جی۔ اور گانے شانے تہاڈے بڑے ہٹ ہو گئے ماشاءاللہ، اور والد دا نام وی نال لگیا اے۔ جی۔ تے جس لے بندہ مشہور ہو جاندا اے، فیر اوس لے اوہدے فینز دے وچ وی اضافہ ہو جاندا اے۔ تے فینز دے وچ جیہڑیاں خواتین فینز ہوندیاں نیں، اوہ وی بہت زیادہ تعداد چ ہوندیاں نیں۔ نوجوان گلوکار ہووے، سوہنا وی ہووے، تے اوہ فیر پچھے پے جاندیاں نیں۔ تے کسے نال کوئی عشق وشق وی ہویا کسے؟ تہاڈے فینز دا پیار اے، تسی اوہناں دی وجہ توں ای جو ہوندے او، اوہناں دی وجہ توں ای ہوندے او۔ مگر ایس دا مطلب ایہہ نہیں اے کہ تہانوں جتھے وی پیار لبھے تے تسی دل لا لو۔ صحیح اے۔ تے ایہہ بڑی تھن اک لائن اے۔ اپریشیئیشن ہوندی اے تے سنگر بندا اے۔ بالکل صحیح۔ تے اک ہور میں گل ایڈ کرنا چاہواں گا کہ میں جو مرضی گاواں گا، تہانوں سمجھ نہیں آئے گی تے میرے گان دا کی فائدہ؟ تے لسنر بہت ضروری اے اوہدے چ، فیر میل وی نیں تے فیمیل وی نیں۔ تے باقی تہاڈی گل تے واپس آئیے تے فیمیل دا اگر کوئی دل آ جاوے تے فیر کی کرو گے؟ اوہناں دا دل آ جائے تے اوہناں نوں ایہی کہاں گے کہ دل سنبھال کے رکھیں اپنا۔ ایسے تہاڈا ہالے دل لین دا کوئی ارادہ نہیں؟ نہیں، میرا دل نہیں لگدا، اینی جلدی نہیں لگدا۔ اچھا۔ محبتاں بہت ہوندیاں نیں، عشق اک ای واری ہوندا اے۔ صحیح اے۔ تے مینوں لگدا اے کہ مینوں ہو گیا اے۔ اچھا۔ ہاں جی۔ Very good. مینوں ہو گیا اے تے I think سب توں وڈی بلیسنگ ایہہ اے کہ جیہنوں تسی پیار کرو یا جیہنوں عشق کرو، اگر اوہ مل جائے، اوہ حاصل ہو جائے، تے فیر اوہدے تے سٹک رہو۔ تے اوہ جیہڑا تہانوں عشق ہو گیا اے، ہاں جی۔ اوہ تہانوں حاصل ہو گیا اے۔ اللہ دا شکر اے۔ ماشاءاللہ، ایہہ تے فیر تہانوں مبارک دینی چاہیدی اے جی۔ خیر مبارک۔ جیندے وسدے رہوو جی اور پکے سر لاندے رہوو۔ Thank you. اور اللہ میاں تہانوں ایسے طرح کامیابیاں دیندا رہوے۔ آمین۔ بہت شکریہ۔ Thank you. وارث بیگ ہوراں نے سانوں اپنے گھر دا خوبصورت لان وی وکھایا، جتھے چلدے چلدے اوہناں نال گپ شپ وی ہوئی۔ جی بیگ صاحب، ماشاءاللہ، لان تہاڈا بڑا خوبصورت اے اور ایہہ میرا خیال اے جس طرح تسیں دسیا کہ تہاڈی تے ایہدے چ ان پٹ ہے ای ہے وے، ساڈی بھرجائی دی ان پٹ وی بہت زیادہ اے۔ ہاں جی، ایکچولی جد تک گھر دے دوویں فرد مل کے نہ کم کرن تے اوہ کم دا مزہ نہیں آندا۔ بالکل صحیح اے۔ تے اوہ فیر تہانوں ہر پاسے اس حسن نظر آ رہیا ہوندا جی۔ شادی جیہڑی اے اوہ ارینج میرج اے یا لو میرج اے سر؟ ایہہ دوویں کہہ سکدے تسیں۔ دوویں کہہ سکدے؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، تے ایہہ تہاڈا چونکہ تعلق اک ایسی شعبے نال اے جیہدے وچ فیم بڑا اے، شہرت بڑی اے۔ ہاں جی۔ اور فیر دنیا دے بیشتر ممالک چ تسیں وزٹ وی کیتا۔ ہاں جی۔ تے جدوں بندہ شہرت دیاں اس بلندیاں تے ہوندا اے اور تھوڑا جیہا خوبصورت وی ہوندا اے، ہاں جی۔ تے فیر اوہ تھوڑا جیہا رومانٹک وی ہو جاندا اے۔ ایہہ دوویں چیزاں بہت زیادہ میرے چ جی۔ اچھا۔ رومانٹک بہت زیادہ۔ اچھا۔ تے اللہ نے شکل وی چنگی دتی۔ تے رومانٹک ہو کے تے فیر کنے کو اگوں فیر کوئی افیئر وغیرہ چلے، کنے عشق کیتے جناب نے؟ سر جی، میرا کوئی افیئر نہیں، اللہ دا شکر اے کہ اج اینے سال ہو گئے نیں، میرا کوئی کنٹروورسی نہیں، کوئی ایسی چیز نہیں۔ ورنہ اج کل تے تہانوں پتہ اے۔ نہیں، لیکن دیکھو نا، تسیں دنیا دے بیشتر ممالک چ گئے، ہاں جی۔ تسیں دنیا دے بیشتر ممالک چ وزٹ کیتا اور اوتھے جیہڑے تہاڈے فینز نیں، اوہ خواتین وی ہوندیاں نیں، ہاں جی۔ لڑکیاں وی ہوندیاں نیں، مرد وی ہوندے نیں۔ تے کوئی ایسے، مطلب، کوئی ایسا واقعہ ہویا ہووے کہ کوئی خاتون ایسی تہاڈی فین جیہنے تہانوں باقاعدہ پرپوز کر دتا ہووے؟ سر جی، فینز تے بہت نیں اور ایسے واقعات وی بہت نیں، لیکن میں اپنے فینز نوں اور بڑے اپنے جیہڑے ایسے واقعات نیں، میں ڈسکس نہیں کرنا چاہندا۔ میں بہت زیادہ اپنا پرائیویٹ آدمی ہاں جی۔ اچھا جی۔ ہاں جی۔ یعنی کہ لیکن ہے نیں، تسیں دسنا نہیں چاہندے۔ Of course. ویکھن والیاں نوں نہیں دسنا چاہندے۔ جی سر، جی سر۔ اچھا، بالکل صحیح اے۔ تے تہاڈا جیہڑا اے سنگنگ دا جیہڑا کم اے سر، گلوکاری دا، ایہہ تہاڈی فیملی لائف تے کوئی ایہنے زیادہ اثر تے نہیں پایا؟ مطلب تسیں چونکہ بزی وی رہندے او، باہر دے دوریاں تے وی رہندے او، تے تہاڈی جیہڑی فیملی the life اے، اوہ تے نہیں ڈسٹرب ہوئی ایہدے نال؟ بالکل نہیں جی، میں جدوں فارغ ہوندا، میں گھر ہوندا، میں کدھرے نہیں جاندا۔ جنے وی دوست نیں میرے، مینوں پیار کرن والے، اوہ میرے ول آ جاندے نیں یا میں اوہناں ول چلا جاندا۔ میری کوئی ایسی ایکٹیویٹی نہیں ہے کہ میں صبح دا نکلیا، رات نوں گھر آواں۔ میں اک اپنا ٹائم دتا، ہر چیز نوں بیلنس رکھیا۔ جیہڑا بندہ ہر چیز نوں بیلنس رکھدا، اوہدی لائف ٹھیک رہندی اے۔ کھانے دے وچ کی پسند کردے او؟ اپنا پیور پاکستانی دیسی فوڈ۔ اچھا۔ ہاں جی۔ تے کوئی کوکنگ دا وی شوق اے؟ خود وی پکاندے او یا؟ کوکنگ دا اینا نہیں، لیکن اچھا کھان دا شوق اے۔ لیکن اگر میں پکاواں تے بہت اچھا پکا لینا واں۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، تے دنیا دے تسیں بیشتر ممالک دا وزٹ وی کیتا، کنسرٹ وی بڑے کیتے۔ جی سر۔ کیہڑا ایسا ملک اے جیہڑا تہانوں پسند آیا ہووے؟ مینوں جی اٹلی، روم، اچھا۔ گریس بہت پسند آئے نیں۔ اور میں یورپ زیادہ، میں تے ویسے پوری دنیا ای گیا، لیکن مینوں یورپ زیادہ پسند اے۔ کنسرٹ کیہڑا جیہڑا تہانوں بہت زیادہ پسند آیا ہووے اج تک؟ تسیں تے بے شمار کیتے نیں۔ بس جی، اک امریکہ چ میں فنکشن کیتا سی 14 اگست دا۔ اچھا۔ اوہ اج تک نہیں بھل سکیا کہ 14 اگست سی تے اوتھے بارش ہو گئی اک دم، بہت زیادہ بارش ہوئی۔ اوپن ایئر سی؟ اوپن ایئر، آف کورس، اوتھے گراؤنڈ وچ فنکشن ہوندے نیں زیادہ۔ تے لیکن لوکی جھنڈے لے کے کھڑے رہے، بارش ہوندی رہی، میں گاندا رہیا، کوئی وی نہیں گیا۔ اج کل تہاڈی کی مصروفیت اے کوئی؟ اج کل میں پیورلی بزنس کرنا جی، اور زیادہ تھوڑے بہت ملک واسطے کجھ کر لئی دا۔ صحیح۔ کوئی سارے دوست سیاست وچ ہیگے نیں، کوئی جنیاں وی پارٹیاں، سب وچ میرے دوست ہیگے نیں تے کوئی نہ کوئی اچھا کم کر لئی دا سر۔ تسیں سیاست دا ذکر کیتا، سانوں پتہ اے کہ تہاڈے بہت سارے سیاستداناں نال ذاتیاں دوستیاں نیں۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ وی پتہ لگیا کہ اک موقعے تے تہانوں مسلم لیگ نون دے وچ شمولیت واسطے باقاعدہ دعوت وی دتی گئی۔ ہاں جی سر، بالکل ایس طرح ای اے۔ ایہہ گل ٹھیک اے؟ بالکل ٹھیک اے۔ اور فیر تہاڈے جیہڑے سیاستداناں نال دوستیاں نیں، اوہناں دے وچ خواجہ سعد رفیق نال تہاڈی بہت زیادہ، ہاں جی، دوستی اے، چوہدری سرور صاحب نال وی تہاڈی بہت زیادہ دوستی اے۔ سردار لطیف کھوسہ صاحب۔ ہاں، لطیف کھوسہ صاحب۔ سبطین صاحب، ایہہ میری فیملی فرینڈز ہین سارے۔ تے سر، تسیں سیاست ول کیوں نہیں گئے فیر؟ سر، میں سمجھدا کہ اپنا کوئی جھنڈا لا کے جیہڑا تسیں کم کرنا اے، اوہ تسیں بغیر جھنڈے لائے وی کر سکدے او۔ تے پاکستان دے وچ میں سمجھدا تسیں اچھا کم کرو، کوئی ضروری نہیں ہوندا کہ تسیں کوئی وزیر بن جاؤ یا ایڈوائزر بن جاؤ۔ کم چنگا کرنا چاہیدا۔ اوہدے واسطے جیہڑا وی پارٹی پاکستان وچ چنگا کم کردی اے، میں اوہنوں ضرور اپریشیٹ کرنا۔ جیہڑی پارٹی میں پسند کرنا، اگر اوہ غلط کم کرے گی، اوہنوں ضرور کہواں گا۔ ایتھے اک پرابلم ایہہ ہیگی کہ جیہڑے لوک نیں نا، جس پارٹی نال منسلک نیں، اوہ غلط وی کردے نیں تے اوہنوں صحیح کہندے نیں۔ صحیح کہندے نیں۔ میں ایہو جیہا بندہ نہیں گا۔ اوہ غلط کرن گے تے اوہناں دے منہ تے کہواں گا غلط کردے۔ لیکن تہاڈے بارے چ ویسے عام تاثر ایہی پایا جاندا اے کہ تسیں مسلم لیگ نون دے زیادہ قریب او۔ بالکل، میرے بہت زیادہ محبت اے جی اس فیملی نال، اور اپنا حمزہ بھائی نال، مریم باجی نال، میاں صاحب نال، چھوٹے وڈے سب نال۔ لیکن میں جدوں کوئی ایسی گل ہوندی اے غلط، میں ضرور کہنا، کنوے کرنا کہ ایہہ غلط ہو رہیا اے۔ تے اوہ فیر اس گل نوں سندے وی نیں، اوہ کردے وی نیں۔ تے ایہہ اوہناں دی مہربانی اے، کیونکہ اوہ سمجھدے کہ جیہڑی گل کرے گا، غلط نہیں کرے گا، صحیح گل کرے گا۔ کیہنے دعوت دتی سی نون دے وچ شامل ہون دی؟ خواجہ صاحب نے دتی سی یا؟ مینوں بہت لوکاں نے دعوت دتی، بلکہ میں نون وچ ہیگا ای ہاں جی۔ بالکل صحیح اے۔ تے بیگ صاحب، ایہہ میں سب پارٹیاں دے بندیاں نوں کہنا چاہنا کہ جیہڑا وی بندہ جس پارٹی نال ہیگا، اگر پاکستان واسطے اچھا کم کردے پئے، اوہنوں اپریشیٹ کرو۔ اگر پاکستان واسطے کوئی وی پارٹی برا کم کردی پئی اے، اوہنوں فیر تسیں برا کہو، بھاویں تسیں اس پارٹی چ ہیگے او یا نہیں ہیگے۔ بالکل ٹھیک اے۔ تے بیگ صاحب، کوئی مستقبل دے وچ کوئی سیاسی پارٹی جوائن کرن دا ارادہ ہے وے؟ فی الحال تے نہیں جی، بالکل۔ مینوں بہت وڈے عہدے دی آفر سی ایتھوں، لیکن میں ریفیوز کیتا، کیونکہ میں سمجھنا جیہڑا مسلم لیگ نون دے وچ؟ جی، جی۔ اچھا۔ اور بلکہ پی ٹی I چوں وی سی مینوں۔ اچھا۔ مینوں اوہناں نے، چوہدری سرور سن اور سی ایم سن اس دور دے، اور راجہ بشارت صاحب، ایہہ ساریاں نے یونینیمسلی کہیا کہ ایہنوں اسیں سینسر بورڈ دا چیئرمین بناندے آں۔ میں اوہناں نوں کہیا جی، چار فلماں بندیاں، میں کی چیئرمین بننا؟ کدی چوہدری صاحب نوں پچھ لینا کہ اپنا گورنر ہاؤس وچ اوہناں نے مینوں دعوت دتی، میں ریفیوز کیتا جی۔ میں کہیا جی، میں ایہہ کم نہیں کر سکدا۔ تے اس طرح ای مینوں بڑی، بلکہ عبدالقدوس بزنجو صاحب، ہاں جی، ہاں جی۔ سی ایم بلوچستان، اوہناں نے مینوں ایڈوائزر بنا تا سپورٹس اینڈ کلچر دا۔ اچھا۔ ہاں جی، میرے گھر اوہناں نے بھیج تا جی، تسیں میرے ایڈوائزر او، لیکن میں اوتھے نہیں جا سکدا سی، میں نہیں گیا۔ صحیح اے۔ تے سر، میں سمجھنا کہ تسیں بغیر کسے پارٹی نال منسلک ہوئے وی پاکستان واسطے کم کر سکدے او۔ ایہہ نہیں تسیں اپنی پارٹی دا جھنڈا چکی پھرو۔ فی الحال تہاڈا سیاست دے وچ آن دا کوئی ارادہ؟ بالکل نہیں۔ ہاں، اگر مینوں کجھ کہیا جاوے کہ پاکستان واسطے یا کوئی ایسی جگہ اے جتھے کرپشن ہوندی پئی اے، تسیں اوہدے واسطے ساڈے کجھ کرو، دسو کہ کون کون لوک کی کردے پئے نیں، اوہ میں کم کر سکنا۔ ایہہ نہیں کہ میں جھنڈا لا کے لگا پھراں جی، میرے کول کی ضرورت اے جھنڈا، مینوں تے پوری دنیا جاندی اے۔ بیگ صاحب، نویں آن والے جیہڑے گلوکار نیں، نوجوان گلوکار، اوہناں نوں تسیں کی پیغام دینا چاہو گے؟ سر جی، جو میرے والد صاحب نے کہیا، جو اوہناں the advice تے میں عمل کیتا، پہلی گل تے تسیں اپنے ماں باپ دی گل منو، جو کہندے نیں کدی غلط نہیں کہندے، ماں باپ کدی کسے نوں غلط نہیں کہندے، اوہ اپنی اولاد واسطے ہمیشہ اچھا سوچدے نیں۔ تے جنے وی آن والے گلوکار نیں، میں اوہناں نوں ایہہ کہواں گا کہ تسیں ایہہ جنہوں شوق اے کم جاری رکھو، لیکن پڑھائی ضرور کرو نال اوہدے، نال تسیں کوئی کم ضرور کرو۔ اگر تسیں ایدھر نہیں چلدے تے تسیں برباد نہ ہو جاوو، تہاڈا نال کم چلنا چاہیدا بس۔ بہت بہت شکریہ وارث بیگ صاحب، تسیں وقت دتا سانوں۔ Thank you sir. بہت بہت مہربانی، بہت شکریہ۔ Thank you sir.